کے کہندے اے ماں اج کھول کفنے نو تے تو ویکھ لے حال غریباں دور چلے پردیسی اتھوں پھر ملنا ہی نال نصیباں تے جفی مار کے ماں دی قبر اتے شاہ امام حسین پکار دائے میرا بولیا چالیا معاف کرنا اے سلام ہن آخری وار دائے اے ماں تیری گود اندر لکھاں سکھ پائے ہن دکھاں دا بھار پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی تائیوں کربلا قصد اسوار دائے اے ماں ویکھو نہ کون آئے او حسین آئے جدے سر نو درد ہوئے تو بے قرار ہو جائے جنوں عید تے کپڑیاں دی ضرورت پہ جائے نانا جنت وچوں جوڑے منگوا دے وے اگر سواری دی ضرورت پہ جائے سواری عید والے دن کوئی اونٹاں تے جا رہی ہے کوئی گھوڑیاں تے جا رہی ہے کوئی شتراں تے جا رہی ہے حسین کہے نانا ممی سواری تے جانے کملی والا فرمائے پترا آ میری کندیاں تے بہ جا حسین کہے نانا سواری دیاں مہاراں ہوندیاں نے نبی پاک اپنی دھی دے پتر دا متھا چوم کے فرمان او میرے ننے حسین نانے دیاں کندیاں تے بہ جا میریاں زلفاں نو مہاراں بنا لے اللہ اکبر یا حسین یا حسین یا حسین تے جفی مار کے ماں دی قبر تے بی بی پاک زینب کرلان لگی اٹھ کے دیو پیار تے کروں ودیاں توڑی دھی مدینے اجان لگی اے ماں دنیا دا دستور ہوندے دیاں گھروں ٹر دیاں نے ماما پیار کر دیاں نے اج زینب اپنے ویر نال جا رہی ہے دکھی زینب جا رہی ہے مدینے تو دور جا رہی ہے امام نے ویکھیا تے سیدہ زینب نے سر دے دوپٹے دا کونا زمین تے رکھے ماں دی قبر دی مٹی پا رہیاں نے امام نے کیا بہنیں مٹی کی کریں گی عرض کیتا ویرا مدینے تو دور ہوانگی انج پیا جاب دے تسی نہیں ہوو گے اکبر ذبح ہو جائے گا قاسم دی جوانی لٹ جائے گی عباس دے بازو قلم ہو جان گے سکینہ پیاس نل تڑفے گی زینب بڑی وڈی دکھی ہو جائے گی دیاں دا لسا ساک ماں ہوندے جدو دکھ سکھ پہنچے ماں نل دکھ سکھ بھول دیا نے ویرا اور کچھ نظری نہیں آئے گا پر ماں دی قبر دی مٹی ہوئے گی زینب دل نو تسلیاں دے لوے گی فرمایا چلو چلیے آج مدینہ پاک دے درختان دے پتے بھی مرجا گئے نے رسول اللہ دے گنبد خضرہ دے کبوتر اداس ہو گئے نے مرد عورتاں رو رہیاں نے آقا مدینہ نہ چھوڑو مدینہ دارالعلماء نے فرمایا مدینہ پاک والو توڑی ہمدردی دا شکریہ مینوں پتہ ہے اگر 14 صدیاں بعد ملک مالا چوں کوئی حاجی مدینے آئے گا ادا دل بھی مدینے تو جان نہیں کرے گا میرا دل کدوں کر دے میری دادی بھی مدینے وچ میری ماں دی قبر بھی مدینے وچ میرے بھائی دی قبر بھی مدینے وچ سب تو بڑی بات ہے میرے نانے دا
دربار بھی مدینے وچے میرا دل کدوں کردے میں مدینہ چھوڑ دیاں پر کی کراں ایک پاسے نانے دا مدینہ میں دوجے پاسے نانے دا دینے اگر مدینہ چھوڑا دین بچ سکدا وے اگر دین چھوڑ دیا مدینہ باقی رہندا ہے حسین فیصلہ کی کیتا جے سنیو امام نے کیا بس مجھے جانا پڑے گا عظمت قرآن کی خاطر ہاں مجھے جانا پڑے گا خدمت اسلام کی خاطر اور نہیں جاتا تو پھر حیدر کے گھر کی آن جاتی ہے تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے میں جاتا ہوں کہ دنیا میں وفا کا نام رہ جائے میرا کچھ نہ رہے لیکن خدا کا نام رہ جائے اللہ اکبر یا رسول صاحبزادہ صاحب سادات تشریف فرمانے علماء جید فرمانے سنیو میں کدی گل پیا کرنے اس حسین دی گل پیا کرنے جو دہکتی آگ کے شولوں پہ سویا وہ حسین ارے جس نے اپنے خون سے دنیا کو دھویا حسین ارے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین ارے جس نے اپنا سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین ادھی گل پیا کرنے جنہیں دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا ارے جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا جڑے گئے ہو تکو میں گناہگار بھی دو باری گیا وہاں ہاں ارے جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا اللہ واہ حسین واہ حسین حسین نے کیا میں دنیا دار نہیں میں اللہ دا سپاہیاں رب دا کلندرہ میریاں رگاں میں چلی دا خونے میں فاطمہ دا دودھ پیتا ہے حالات کے قدموں پہ کلندر نہیں گرتا ٹوٹے بھی گر ستارہ تو زمین پر نہیں گرتا اور گرتے ہیں سمندر میں دریا ہمیشہ پر کسی دریا میں سمندر نہیں گرتا اے تاکہ نو جی جمعے ہوتا پیو دادے تو پہ تکنے ہیں اے اگا نکل ونجو نا تھوڑا روڈ پر حاضرو اٹھیا تو نکلو تا اگے وہ دریائے سندھ بھی دریائے اٹک بھی یہ نہیں ملنے نا آپس تکو زندگی تکی ساڑے پیو دادا بھی تکنے پہ اے دریائی ہمیشہ سمندر پہ ڈھانے کدی سمندر مڑ کے انہیں بچ نہیں آیا حالات کے قدموں پہ کلندر نہیں گرتا دنیا دار مینڈے تیڑے جے ڈھائے پونا لیکن اللہ نہ درویش ہائے ہائے رجب دا مہینے مدینہ پاک تو نکلے مکہ پاک چند مہینے رہے چند مہینے تو باق ہجرت خطوط آئے